ہن بلا تخیر تواڈے سامنے خطاب فرمان گے ساڈے استاد محترم فضیلت الشیخ پروفیسر امین الرحمان ساجد صاحب وہ تواڈے نال ہم کلام ہوندے نے سارے ذرا جاگن دا ثبوت دیو نعرہ تکبیر نعرہ تکبیر الحمدللہ قاری ہارون یاسر بغوی صاحب نے بڑے پیارے انداز دے نال تانوں جگایا تو ستے نہ رہو جاگ کے ببو انشاءاللہ استاد محترم تواڈے نال بڑے پیارے انداز دے نال گفتگو کرن گے میری مراد پروفیسر حضرت مولانا حافظ امین الرحمان ساجد صاحب الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاة الدنیا واجب الاحترام معزز محترم سامعین حضرات اج دا یہ تبلیغی اصلاحی اجتماع جو کہ نہایت ہی قابل احترام ساڑھے جماعتی تنظیمی مسلکی دوست برادر مولانا امتیاز سلفی اور انہاں دے رفقا دے اس ادارے اندر انعقاد پذیر ہے اللہ پاک تساں تمام احباب دی تشریف آوری اور اللہ دے اس گھر دے اندر بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڑی سب دی نجات دا اس نو ذریعہ بنائے فیصل آباد دا یہ عظیم پنڈ جسنوں پاکستان بھر دے اندر کئی حوالے نال جانیا اور پہچانیا جاندہ ہے اور اس پنڈ دے نال میری اپنی بھی بہت ساری زندگی دا حصہ وابستہ ہے
خصوصی طور تے اس پنڈ دے عظیم فرزند استاذ العلماء حضرت مولانا محمد صدیق صاحب رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت دی برخا نازل فرمائے۔ جنہاں دی کمال محبت شفقت اور انہاں دی خصوصی توجہ نال مسلک دی دین دی خدمت کرنے دا اللہ پاک نے زندگی چ موقع نصیب فرمایا۔ اللہ انہاں دے والد گرامی اور انہاں دی ساری فیملی نو اس پریشانی اور دکھ اور صدمے تے اللہ پاک اجر عظیم عطا فرمائے۔ کانفرنس دا عنوان حضرت سلفی صاحب نے انقلاب قرآن دے نام تے رکھے ہے۔ نہایت اختصار نال چونکہ میرے مرشد اور استاد گرامی قدر پروفیسر نجیب اللہ طارق صاحب حافظہ اللہ امیر مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد تشریف فرما نے، صحت دی خرابی دے باوجود اور مصروفیت دے باوجود تشریف فرما نے۔ اللہ انہاں نو صحت عافیت اور ایمان والی لمبی زندگی نصیب فرمائے۔ انہاں دی موجودگی اور انہاں دی تشریف آوری بھی زیادہ انہاں نو بٹھانا مناسب نہیں، مختصر انداز نال چند ایک گزارشات تسا احباب دے گوش گزارنا۔ یہ بات ہر مسلمان یقینی طور تے جاندا ہے کہ یہ زندگی عارضی ہے اور سب نے یہ زندگی گزار کے کوچ کر جانا ہے۔ کوئی آج جا رہا ہے، کوئی کل جا رہا ہے، لیکن حقیقت یہ ہے کہ اسی موت دی جو اہمیت ہے یا وہ دی سنگینی ہے وہ دے تو آگاہ نہیں۔ موت دی حقیقت ہمیشہ جاننے دی کوشش کرنی چاہیے۔ موت دا یہ لمحہ، موت دا یہ وقت ایسا ہے کہ جے اندر کوئی انسان دوسرے انسان دی مدد نہیں کر سکتا۔ فرشتیاں نال جنہ دی اللہ نے ڈیوٹی لگائی ہے، ہر آدمی نے خود ہی اس معاملے نو فیس کرنا ہے اور خود ہی ہینڈل کرنا ہے۔ اور اتنی تلخی دا وہ وقت ہے کہ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اللہ کو دعا فرماندے سن، اللہم اعنی علی سکرات الموت۔ اللہ موت دی سختی، موت دی تلخی اور موت دے لمحات دے اندر اللہ میری مدد فرما۔ ام المومنین فرماندیاں نے کہ میں یہ سمجھ دی سا کہ تلخی موت دی شدت ایک گناہگار لوگاں نوں دی، لیکن ام المومنین فرماندیاں نے کہ حضور علیہ السلام دی تلخی نے مینوں یہ سمجھایا کہ موت
ایک مرحلہ ہی ایسا ہے کہ نیک ہوئے یا گناہگار ہوئے یہ موت دی اس شدت تو گزرنا ہی پینا۔ بہت سارے لوگاں نو موت دے بعد دوست احباب عزیز و اقارب کئی لوگاں نو غسل دین دا اتفاق ہویا ہے۔ کوشش کریا کرو اپنے عزیز و اقارب قریبی فوت ہو جان تے آپ غسل دو۔ کئی لوگاں نو غسل دین دا اتفاق ہویا ہے، یقین کرو موت دی شدت نال کئی لوگاں دا پخانہ نکل جاتا ہے، کپڑے گندے ہو جاتے ہیں۔ اللہ کو دعا کرو اللہ موت دی اس تلخی تے ساڑی مدد فرمائے۔ یہ موت وہ مرحلہ ہے کہ جس مرحلے چوں گزر کے وہ زندگی دا آغاز ہونا ہے، جے بارے قرآن اندر، سنت اندر، تقریرہ اندر، جلسے اندر، واضح اندر اسی سننے ہیں۔ وہ ہے جنت یا جہنم دا فیصلہ۔ میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو انما الاعمال بالخواتیم، اعمال دا دار و مدار وہ انسان دے خاتمے تے۔ اگر وہ دی موت اچھی ہو گئی، وہ دا انجام بخیر ہو گیا، وہ دا خاتمہ اچھا ہو گیا تے اگلے جہان اندر ستے خیران وہ دی نیکیاں گنیاں جانیاں نے، وہ دے گناہاں تو معافی دا پیغام ملنے۔ لیکن اگر معاملہ گڑبڑ ہویا، خاتمہ خراب ہویا، نیکیاں بھی گئیاں، سارے نسبتاں اور تعلق بھی گئے۔ یہ اتنا اہم ہے، میں صرف آج یہ پیغام عرض کرنا چاہنا، ہر چیز دی فکر کری دیئے، فلاں چیز مل جائے، فلاں بن جائے، فلاں بن جائے، اپنے خاتمے دی فکر کرنی چاہیے۔ اے پیغام ہے اپنے خاتمے دی فکر کرو کہ یا اللہ دنیا تو جان ویلے ساڑا خاتمہ چنگا فرما دے، اللہ ساڑا خاتمہ ایمان تے فرما دے۔ اتنی اہم چیز ہے کہ ایمان تے خاتمہ یہ دے واسطے اللہ دے نبی دعاواں کر دے رہے، اللہ دے نبی دعاواں کر دے۔ کتنا بڑا پیغمبر اور کتنا حسین ہے، اور ایک پوری سلطنت زیر انتظام ہے، پوری سلطنت۔ جدوں نعمتاں مکمل ہویاں تے جناب یوسف علیہ السلام نے کی اللہ دے سامنے درخواست کی تھی، رب قد آتیتنی من الملک، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلماً وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ نبی نے اللہ دے اتنیاں نعمتاں، اتنا کچھ ہے تے آندے کی نے توفانی مسلماً، اللہ منو فوت کریں تے اس حال وچ کہ میں تیرا فرما بردار بندہ ہوا۔ حالانکہ نبیان دی ساری زندگی کنفرم ہے کہ سارے نبی دنیا چ آن تو لاکے جان تک اللہ دے پیرے وچ ہوندے نے تے اللہ دیاں رحمتاں دے اندر ہوندے نے۔ اے ہو ہی نہیں سکدا کہ کسے پیغمبر دے خاتمے دا کوئی مسئلہ ہوئے، لیکن نبی کی فرما رہے ہیں اللہ منو موت دیویں تے حالت اسلام اندر۔ تسی بھی سارے دعا کرو اللہ
ایمان دی حالت اندر موت نصیب فرما دے۔ نبی ابراہیم نے، نبی یعقوب نے، قرآن نے کتنی پیاری بات فرمائی۔ اللہ کی فرماندے نے اے اتنا اہم مسئلہ ہے ایمان تے مرنا، خاتمہ ایمان تے ہونا۔ اللہ دے نبی ابراہیم قرآن کی کہہ رہے وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبَ يَا بَنِيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَى لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ اپنی اولاد نو وصیتاں کرنے والو، اپنی اولاد نو ایک ایک پائی دا حساب لکھوانے والو، فلاں نال ایویں ورتنا، فلاں نال ایویں، فلاں نال ایویں۔ کدی اے بھی اپنی اولاد نو سمجھاؤ زندگی دے آخر تک رب نال معاملہ کیویں ہونا ہے، رسول نال معاملہ کیویں ہونا ہے۔ اپنے بچیاں نو بٹھا کے سمجھایا کرو بیٹا ایویں زندگی گزارنا کہ موت آوے تے اللہ ایمان دی حالت اندر موت نصیب فرما دے۔ آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کتنی بڑی شخصیت، ساری کائنات دا مقام و مرتبہ، عظمت، شان، رفت ایک پاس، آمینہ دے لال دا مقام ایک پاس۔ مدینہ پا کے حضرت فرما رہے سن اللہ سب نو زیارت نصیب فرمائے۔ مدینہ پا کے صحابی دا جنازہ آمینہ دے لال دی امامت اندر جنازہ ادا ہو رہے، اللہ دے ولی صحابہ نماز پڑھنے والے جنازگاہ مدینہ منورہ دی تے سرکار دی دعا سننا ذرا، اللہم من احییتہ منا، اللہم من احییتہ منا۔ اللہ دا شکر ہے یہ دعاواں دی گونج اہل حدیثاں دے جنازیاں چوندی ہے، اچیاں دعاواں پڑھ دینے، سارے لوگ آمین کہندے نے۔ سرکار مدینہ پاک چ پڑھ رہے نے اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ سونیا ساڑھے چو جنوں زندہ رکھی اسلام تے رکھی، اللہ ساڑھے چو جنوں موت آئے اللہ ایمان دی حالت اندر موت آئے۔ خاتمہ اتنا اہم مسئلہ ہے جیدے تو اسی سب غافل، دنیا دی دوڑے، معاملات دی دوڑے، ہر چیز دا ریکارڈے، ہر چیز دی فکر ہے، لیکن خاتمے دی فکر نہیں۔ اتنا اہم مسئلہ کہ مکہ پاک دے اندر ایک مکے دا واقعہ عرض کرنا، ایک مدینے دا، کہ زندگی دا اختتام اگر ایمان تے ہویا تے پھر کی بڑھنا ہے، اگر زندگی دا اختتام ایمان تے نہ ہویا پھر کی بڑھنا ہے۔ دو واقعہ عرض کرنا، پہلے سنے ہونگے لیکن نصیحتاً عرض کرنا۔ مکہ پاک دے اندر نبی علیہ السلام اپنے ایک عزیز دے کر گئے۔ عزیز کون نے؟ حضرت علی المرتضی، سب کہو رضی اللہ تعالی عنہ دے والد گرامی، آپ دے چچا قریش دے بڑے بزرگ آدمی ابو طالب اپنے بستر تے نے معلوم ہویا زندگی دا آخری وقت پورا کر رہے نے، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی تے فکر کر دے ہو میرے کول آ چیز نہیں، آ نہیں، لیکن کدی ایمان دی فکر کر، اپنے خاتمے دی فکر کر۔ میرے تے تواڈے پاک پیغمبر اپنے چچا دے کول بیٹھے نے،
قریشی کافر سردار بھی بیٹھے نے، آپ فرماندے نے چچا انہاں تعلق انہیاں خدمتاں کیتیاں نے، چچا جان ایک دفعہ کلمہ پڑھ دیو، ایک وراں کلمہ پڑھ دیو، میں اللہ دے پاک پیغمبر دی اس پریشانی دا ملاحظہ کرنا، میرے پاک پیغمبر چچا دے انجام دی فکر کر رہے نے، ہونے یہ دے سا بند ہوئے، اگر یہ دے سینے چی ایمان دی دولت نہ ہوئی تے بڑے خطرناک مراحل دے اندروں گزرنا پائے گا۔ بالآخر ابو طالب اپنے سابقہ سسٹم تے نظام تے دین تے آخری سال ہے کہ دنیا چھڑ گئے، میرے پاک پیغمبر پریشان ہو کے اٹھ کے آ گئے، میرے آقا فرماندے نے علی رضی اللہ تعالی عنہ نو انہاں نو دفن کر دے، انہاں نو سپرد خاک کر دے، سرکار آپ بھی آخری رسومات دے اندر نہیں گئے، لیکن دوسری طرف ایک مدینے دا واقعہ سننا فرق نظر آ جائے گا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا صحابہ دی مجلس اندر تشریف فرمانے، آقا فرماندے نے او بچہ یہودیاں دا لڑکا جیڑا آندہ سی ایتے کدی کدی پکھی نال چل ماردا سی، وہ نظر نہیں آ رہا، انہاں کیا حضور وہ بیمار ہے، آقا فرماندے نے آؤ پتہ لین چلیے، میرے پاک پیغمبر دے گھر دے دروازے دے باہر گئے، باپ یہودی ہے، ماں یہودن ہے، بچہ یہودی ہے، فیملی یہودیاں دی ہے، میرے پاک پیغمبر نو اندر آن دیاں اجازتاں دتیاں گئیاں، حضور اس بچے دے کول بہ گئے، میرے آقا نے انہوں اسلام دی دعوت دیتی ہے، بیٹا کلمہ پڑھ لے، بچے نے باپ وال ویکھیا، باپ نے اشارے نال ہاں کر دیتی ہے، بیٹے نے کلمہ پڑھیا، جدوں شہادت دیتی ہے، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ کے آئے، ہچکی لئیے تے روح پرواز کر گئی ہے، تے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹائیں بڑیاں عجیب سن، میرے آقا فرماندے نے الحمدللہ الذی الحمدللہ الذی انقذہ من النار، اللہ تیرا شکر ہے جن نے بچے نو جہنم دی اگ تو بچا لے آئے، کلمہ خیر زندگی دا اختتام اچھا ہویا، اگلی زندگی ہے ہی مومنہ دیئے، اگلی زندگی ہے ہی نبیاں دیئے، اگلی زندگی ہے ہی اللہ دے پیاریاں دیئے، اوہ آخرت دی زندگی تے ہے ہی اللہ دے منن والیاں دیئے، دنیا چ اللہ دے اپنے بھی نے، اللہ دے دشمن بھی نے، دنیا تے اللہ دے باغی بھی نے، اللہ دے فرما بردار بھی نے، دنیا نو ویکھ کے فیصلے نہ کریا کرو، یہ فیصلے تے آخرت تے فیصلے ہونے نے، دعا کریا کر اللہ انجام اچھا کر دے، مکے ویچے ایک بندے دا انجام اچھا نہ ہویا، اختتام اچھا نہ ہویا، میرے پیغمبر ہوتے تے افسردہ ہوئے، ساری زندگی ایسی گزر گئی ہے، ایک لمحے تے کلمہ پڑھ لیا، اللہ نے خاتمہ ایمان تے کر دیتا ہے، محبوب بھی مسکرائے، صحابہ بھی مسکرائے، اس واسطے میں عرض کرنا کہ اپنے انجام دی فکر کرو، اللہ سانو سب نو ایمان والی موت نصیب فرما دے، نیکی والی موت نصیب فرما دے۔ حضور نے فرمایا جیس دی زندگی دا آخری کلمہ لا الہ الا اللہ ہو گیا، انشاءاللہ اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دے۔ اے دعا کریا کرو کہ اللہ آخر تے عمل چنگے دی نصیب دے، بندے نو کوئی پتہ نہیں۔ ایک آدمی ایک مسجد دا مؤذن تہجد گزار 4 حج کیتے، ارادہ سی میں 10 حج پورے کرنے، بیٹے نال لڑائی ہو گئی، جذباتی ہو گیا،
سٹور تو لے کے گولیاں کھا دیاں، گولیاں کھا کے آخر ویلے حرام موت مر گیا۔ انجام دی فکر کر، انجام دی۔ نبی علیہ السلام نے فرمایا لوگو جدو ایک بندہ بھاویں مسلمان ہے چوری کر رہا ہوئے وہ چو ایمان نکل جاندہ، مسلمان ہے شراب پی رہے ہے حالت شراب وچ وہ چو ایمان نکل جاندہ، زانی ہے مسلمان ہے جدوں بدکاری زنا کردہ ہے ایمان نکل جاندہ ہے۔ یہ مطلب یہ سمجھ آیا کہ اگر کوئی اس حالت وچ مرے گا معاملہ خطرناک ہے، یہ مطلب ہے ایمان او دے دل اندر کوئی نہیں۔ اللہ پاک سانو سب نو ایمان بچان دی توفیق عطا فرما، اپنے ایمان دی فکر کر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ اذا اراد بعبد خیرا، جدوں اللہ کسے بندے نال خیر دا ارادہ کرے، اللہ کسے نو نوازنا چاہے، کسے تے اللہ رحمت کرنی چاہے، اللہ کسے تے اپنا فضل کرنا چاہے، اللہ کسے نو اپنی جنت دا مہمان بنانا چاہے، اللہ کسے نو ویلکم کرنا چاہے، استعملہو، اللہ اس بندے نو کم تے لگا دیندے، اللہ اس بندے نو کم تے لگا دیندے۔ صحابہ آندے نے سونیا محبوبہ کیڑے کم تے لا دیندے؟ میرے پیغمبر فرماندے نے یوفقہو لعمل صالح قبل الموت، اللہ اس بندے نو موت تو پہلا نیک عمل دی توفیق عطا فرما دیندے۔ وہ بندے دی موت نیکی دے عمل وچ ہوندی ہے، نیکیاں گنی جا، اپنی زندگی اندر شمار کری جا۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام حجۃ الوداع تے سن، میرے پاک پیغمبر علیہ السلام نو پتہ چلیا میرا ایک صحابی ہے تے سواری تو گر کے یا کسی وجہ تو فوت ہو گیا، تے صحابہ آندے نے سونیا محبوبہ انہوں کی کرنا ہے؟ حالت احرام اندر ہے، حج کرنا آیا بیت اللہ دا، موت آ گئی ہے، حج کرنا آیا بیت اللہ دا، موت آ گئی ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے غسل دیو، کفن دیو، لیکن دا سر نہیں ٹکنا، قیامت والے دن قبر چو اٹھے گا تے لبیک دا ترانہ پڑھدا ہویا اٹھے گا، لبیک پڑھدا ہویا اٹھے گا۔ اگر ایک بندہ نیکی چ مریا قیامت والے دن نیکی وچ اٹھے گا، ایک بندہ گناہ وچ مریا قیامت والے دن اسے گناہ وچ اٹھایا جائے گا۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دی اس حدیث تے یقین آ جاندا ہے اینا سونا جدوں ویکھیدا ہے بندے نیکی وچ دنیا تو جاندے نے۔ اللہ سانو سارے نو خیر تے موت نصیب فرما دے، ایمان تے دے دے، کلمے تے دے دے، نیکی دے عمل تے اللہ موت دے دے۔ منو یاد ہے اسی چھوٹے جا ساڑی مسجد ہوتے فیصلہ آباد ہوتے نمازی سن، ایک نور حسن بابا جی ہوندے سن، فجر دا ٹائم فجر دا تے میں وضو کر کے آیا تے او بابا جی نور حسن ایویں تعارف محلے داری دا نور حسن بابا وضو کر کے کھڑا ہویا، میں اینا کرنا نر ادو سنیا ایویں انگلی کر کے، حالانکہ مسئلہ ایک الگ ہے کہ وضو کر کے ویسے دعا پڑھنی چاہیے دیئے یا انگلی کر کے پڑھنی چاہیے دیئے، یہ الگ مسئلہ علماء دی بحث ہے۔ میں عرض کرنا چاہ رہے ہیں، میں خود دیکھے بابا ایویں کہہ رہے ہیں اشہد اللہ الہ الا اللہ و اشہد تے آیا اوتھے ڈگیا ٹوٹیاں تے، پھڑ دیاں سا نکل گئے، پھڑ دیاں سا نکل گئے۔ میں تے اس بندے نو ہی جاننا جڑی ساڑی مسجد جامعہ سلفیہ دیئے، اس مسجد دا خادم یوسف دا نام ہے، نماز پڑھیے، اذان آپ کئی سو، صفحہ آپ بچھائیاں نے،
اقامت کہی ہے نماز پڑھ رہا ہے ساری نماز پڑھی گئی اتحیات تے بیٹھا ایک بننے سلام پھیریا دوسرے بننے سلام پھیرن دی اللہ نے ہمت ہی نہیں دیتی اوتھے ڈگ گیا میرے پیغمبر فرماندے نے جس بندے نال اللہ خیر دا ارادہ کرے اللہ خیر دا ارادہ کرے اللہ موت تو پہلا نیکی والا دیندے نے لوکی بڑے بے رحم نے بڑے ظالم نے تبصرہ کرن لگیا قطن نہیں ڈر دے کوئی بندہ نیکی والا جلے 100 چوہا کھا کے بلی اج نو چلی 100 چوہا کھا کے بلی اج نو چلی اتنا ظلم اور اتنیاں باتاں کہہ کے اسی بست کر رہا لے ساری عمر او جناب ڈکیٹیاں چوریاں فلانے ہن بڑا صوفی بن گیا بڑا نیک بن گیا میں جاننا تینوں جڈا کہ تو نیک ہاں ایداں دا تانا نہیں دئیدا جڑا توبہ کرے توبہ کرنا ہے ایدہ مطلب ہے انہوں اللہ مہمان بنا رہے ہیں انہاں نال ایہو جہا رویہ اختیار نہیں کرے او دے نال اے رویہ اختیار رحمت دی امید دلاؤ جدو قرآن خود کہہ رہے ہیں اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر میرے گناہگار بندیاں نو کہہ دیو او گناہگارو اپنے گناہاں دی وجہ تو پریشان نہ ہونا میری رحمت والے ویکھ کے آ جانا آنا تہاڈا کام ہے تے گناہاں نو معاف کر دینا میں عرشاں والے دا کام ہے میرا تیرا کام ہے گناہگاراں نو اللہ دے قریب لے آنا گناہگاراں دی اللہ نال صلح کرانا یہ تے رویہ لوگاں نو پراں پراں کردا ہے کوئی بندہ کس طرح دا بھی ہوئے او دے وال اے دیکھ کے اللہ دی پیدا کردہ مخلوق ہے اے انسان ہے انو اللہ دے قریب لے کے آ میرے تے تیرے اکابرین لوگاں دی آخرت دی فکر وچ انہیں مگن رہندے سن انہاں دے انجام تے کنے فکر مند رہندے سن میں نہ اپنے انجام دا فکر مندہ نہ میں کسے دے انجام دا فکر مندہ منو اس وقت یاد آئے سید اسماعیل شہید اللہ انہاں دی قبر منور فرمائے لوگ تبصرہ کر دینے شاہ اسماعیل ہو جایا شاہ اسماعیل ہو جایا اللہ دی قسم ہے محبت نال کسے نے شاہ اسماعیل نو پڑھیا ہوئے تے کدی یہ تصور نہیں کر سکتا اسماعیل شہید ورگا بندہ رسول پاک دی گستاخی کرے یہ نہیں ہو سکتا ظاہر تے فتوے نہ لایا کرو کسے دا ایک جملہ تقریر وچوں تحریر وچوں کڑ کے خدا راو دے تے تبصرے نہ کرے کرو شادیاں کتاباں تے پڑھو شاہ تے اللہ دی طرف بندیاں نو لے جان والا وہ مرد کلندر ہے جیڑا پیغمبر دیاں محبتاں ہندوستان چ ونڈن والا ہے جنہیں آمینہ دے لال دا تعارف لوگاں نو دیتا ہے میں پڑھ رہا سا سید اسماعیل شہید رحمت اللہ علیہ نو پتہ لگا اے دلی دے بازار دے اندر ایک ایسی جگہ ہے جتھے عورتاں اپنی عزت نے اعلام کر دیا نے جتھے عورتاں اپنی عزت دے سودے کر دیا نے اپنی عزت دی پرواہ نہیں کر دیا کسے دسیا حضرت جی پتہ ہے وہ عورتاں اتھے جا کے عزت ویچن والیاں انہاں دے اندر ساری تعداد مسلمان عورتاں دیئے مسلمان عورتاں نے حضرت پریشان ہوئے ایک دن نکلے درویشانہ لباس پا گئے خادم کہندہ حضرت کدھر جا رہے ہو میں وہ حویلی جا رہے ہیں وہ حویلی جا رہے ہیں کہنے لگے حضرت چھڑو جی میں ساڑھا رب چھاڑی یار انہوں نے دلان تے مور لگی چھاڑی یار انہوں نے کی سمجھانا نا نبیان دا کام میں آخر وقت تک سمجھانا نبی پاک دی سیرت چچا دے سرانے بے کے سمجھان دے رہے سمجھانا ساڑھا کام میں
ہدایت دینا عرش والے خدا دا کم ہے۔ سید اسماعیل شہید رحمت اللہ علیہ او کہن لگے گل سن، وہ تے عورتاں ہیں تے مسلمان تے جے رب نے قیامت نو پوچھ لیا تے کی جواب دینا ہے؟ آندھے نے اچھا چلے گئے، دروازہ کھڑکایا، ملازمہ باہر آئی، آپ کہن لگے میں تیری سردار عورت جیڑی سردار ہے انہوں ملنا چاہنا، تیری مالکہ نو ملنا چاہنا۔ آندھیے بابا جی کی کما؟ انہوں کو ایک بادشاہ دا پیغام لے کے آئے، انہیں کیا کوئی بار آدمی آئے، وہ آندھا ہے میں بادشاہ دا پیغام لے کے آیا، وہ آندھی اندر بلا لو۔ شاہ جی اندر گئے، وہ عورت بھی جان دی سی اسماعیل شہید نو، جدوں شاہ جی نو ویکھیا تے عورت پریشان ہو گئی، کتھے ساڈا ایک کوٹھا، کتھے حویلی تے کتھے شاہ ورگا ولی بندہ۔ آندھی اے شاہ جی خیر ہے، کوئی کام سی تے منو طلب کر لیندے، تسی ایتھے کیوں آئے؟ آندھے نے گل سن بی بی، میں ایک اللہ بادشاہ دا پیغام لے کے آیا، تیرے کولوں تعاون چاہیے دے، تیرے کولوں تعاون چاہیے دے، اپنیاں ساریاں عورتاں نو جمع کر لے، ساریاں نو جمع کر لیا۔ کہندے نے میں ایک گل کرنا چاہنا، سید اسماعیل رحمت اللہ علیہ اس جگہ تے کھڑے نے، اللہ جتھے بزرگ لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑاں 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 رحمت دی برخا نازل فرما دے۔ آپ فرماندے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لَتَرَوُنَّ الْجَحِيمَ ثُمَّ لَتَرَوُنَّهَا عَيْنَ الْيَقِينِ ثُمَّ لَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ۔ آپ فرماندے نے آپ قرآن دی صورت ہے، میں ایدہ ترجمہ کر کے تو انہوں دسنا چاہنا۔ خادم کہندہ ہے میں حضرت صاحب دے نال سا، حضرت صاحب ایدہ ترجمہ تے تشریح کر رہے ہیں، عورتاں نے نظران چکا لیا تے زارو کتار روب ہے۔ آپ کہن لگے بی بیو کل قیامت نو اللہ دے نبی نو کی منہ دکھاؤ گیاں، اللہ دے سامنے کیڑے چہرے نال پیش ہووں گیاں، اللہ دے احکام کی نے، رسول دے احکام کی نے، قیامت آلے دن جہنم تو کیویں بچو گیاں۔ انہاں واز کیتا، وہ کہن لگیاں شاہ جی اسی توبہ طائب ہونا چاہنیاں۔ شاہ جی آندے نے جاؤ وضو کر کے آؤ، ساریاں وضو کر کے آئیاں۔ شاہ کہندے نے صف بنا لو، عورتاں صف بنا لئیے۔ شاہ سجدے چپیا، آندے اللہ ایتھوں تک میں لے آندے اگے تو دلانو والکے، اللہ انہاں ساریاں دے دل بدل دے تے ایمان نال منور فرما دے۔ ساریاں نے توبہ کر کے حویلی خالی کیتی ہے، کئیاں دا تذکرہ تاریخ ویچ الگ تو بھی ملدا ہے۔ میں عرض کرنا چاہنا تانے نہ دیا کر، کسے دی آخرت نال انجام نال نہ کھیلیا کر، کسے دے خاتمے نال کھیلیا نہ کر۔ ایک خاتمہ اچھا ہوئے تے عرشاں تو آواز آئے گی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ میں عرض کرنا چاہ رہے آزاں انجام دی فکر کر، میرے تے توڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں اللہ کسے بندے تے رحمت کرنا چاہندے نے، خیر دا ارادہ کرنا چاہندے نے، اللہ اس بندے نو نیکی چلا دیندے نے تے کسے نو کسے عمر وچ نیکیاں چ لگا ویکھو۔ خدا را او دی عزت تے حملے نہ کرو، او دی نیت تے حملے نہ کرو، او دیاں نیکیاں تے تبصرے مت کرو۔ اے ویکھو اللہ دی طرف جا رہے ہے، حوصلہ بڑھاؤ، ایسا
ایسے بندے دا میں عرض کرنا چاہ رہا میں حدیث پڑھدا رہنا سا میں اے واقعے بھی سندا رہا میں وہ بھی منظر ٹی وی تے ویکھیا ویڈیو چ ویکھیا قاری عبد المتین اصغر لاہور دے سٹیج تے قرآن پڑھ دیا اپنی جان اللہ نو دے گئے اللہ دی قسمیں اگر کیمرہ لگا ہوندا جامعہ دے اس کلاس روم دے اندر قاری حنیف صاحب اللہ دی قسم اگر کیمرہ لگا ہوندا جامعہ دے اس کلاس روم دے اندر جتھے میرے تے تیرے حضرت مولانا صدیق بچیاں نو قرآن و سنت دی تعلیم دے رہے سن تے تسی آش کر اٹھ دے تواڈے چو ہر بندہ چاہندا میرا بیٹا قرآن دا عالم بنے تے میرا بچہ حدیث دا عالم بنے میں سلام پیش کرنا مولانا صدیق دے والد نو اللہ نے کتنا سونا بچہ دیتا اللہ نے کتنے مقدر تواڈے اچھے بنائے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نظر اللہ امرأ سمع مقالتی اللہ اس بندے نو ترو تازہ رکھے جڑا میریاں حدیثاں سنے میریاں حدیثاں یاد کرے تے اگے لوگاں نو حدیثاں پڑھ پڑھ سنائے یقین کرو میں بھی تے انہاں کولوں پڑھیا ہاں سارے میرے بہت سارے دوست انہاں کولوں پڑھے نے میں عرض کرنا مینوں مسلک دی فکر دیتی ہے تے شیخ نے مینوں مسلک دی تڑپ دیتی ہے تے شیخ نے میں مناظریاں چ انہاں دے کول بیندا انہاں دا معاون رہا انہاں نے بڑا سارا شعور مسلک دا مینوں دتا ہے اللہ انہاں دیاں نیکیاں چ اور اضافہ فرمائے لیکن میں جڑی بات عرض کرنا چاہنا جے او کیمرہ لگا ہوندا تے نوٹ کردا لیکن پھر مینوں حوصلہ ہوندا ہے اللہ دا ریکارڈ تے او فرشتے مرتب کرن والے ہے سن جنہاں نے ایک ایک حرکت شیخ دی نوٹ کر لئی ہے قیامت والے دن اوتھوں ہی مولانا صدیق اللہ دے پاک پیغمبر دا عمل دس دے ہوئے قیامت والے دن اللہ دے دربار چ جان گے آپ فرما رہے سن نبی پاک دے بارے کہ نبی پاک علیہ السلام نماز رفع الیدین نل پڑھ دے رہے فاتحہ دے بارے حدیثاں پڑھ رہے سن جس مسلک تے ساری زندگی پیرا دیتا اللہ نے زندگی دے آخر وچ بھی اسے مسلک دی ترجمانی کرا کے دکھائی اسے مسلک دا ترجمان بڑھایا اور حدیث پڑھ دیا پڑھا دیا آخری سال ہے اللہ انہاں دیاں ساریاں نیکیاں قبول و منظور فرمائے ہزاراں افراد نے جڑے انہاں کولو دین دا علم پڑھے نے اور آج تک اس دین تے قائم نے اور ہزاراں وہ لوگ نے جنہاں نے انہاں دیاں تقریراں سن کے درس سن کے خطبے سن کے اپنے عقیدے دی اصلاح کیتی ہے اور انشاءاللہ انہاں دے اس پلڑے دے اندر نیکیاں والے اللہ پاک ضرور انہاں نو شامل کرے گا اس واسطے اس مجلس اندر یہ پیغام دینا چاہنا حضرت مولانا امتیاز سلفی صاحب وہ بھی شیخ دے شاگرد نے تسی سارے دے سارے حضرت شیخ کو استفادہ کر دے رہے ہو میرا توڑا تعارف حضرت شیخ نے اس واسطے اسی دعا کرنے اللہ انہاں دے معاملے اندر سانو سب نو صدقہ جاریہ بنا دے اور انہاں دیاں نیکیاں چلا اضافہ فرما دے لیکن یہ پیغام توڑے واسطے عام ہے لوگو دین دی طرف آؤ دین وچ عزت ہے دین وچ مقام ہے انجام بہتر ہون دے چانس زیادہ دین دے اندر نے جڑا بندہ دین نال جڑیا دین نال لگا ہے وہ دے بارے توقع کیتی جا سکتی ہے کہ خاتمہ اچھا ہوئے گا انجام اچھا ہوئے گا قیامت والے دن اللہ پاک اس بندے نو ایمان دی حالت اندر اٹھان گے اللہ پاک کو دعا ہے اللہ ساڑا سب دا خاتمہ ایمان تے فرمائے نیکی تے فرمائے اچھے عمل تے فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ توڑے سامنے بیان فرما رہے سن ساڑے استاد محترم فضیلت الشیخ عظیم سکالر پروفیسر حافظ امین الرحمن ساجد صاحب اللہ پاک انہاں دے علم اندر عمل دے اندر برکت اندر نزول فرمائے